آخری نظم ہے نظم دا عنوان ہے اج دا عاشق اج دے منڈے کس طرح عشق کردے ہیں ہر بوٹے وچ چھاں دیاں وطنا ہر بوٹے وچ چھاں دیاں وطنا ہر بوٹے وچ چھاں دیاں وطنا ہر تو لتر کھان دیاں وطنا گھر دے وچ کرلاں دیاں وطنا پوڑیاں چڑھ دیاں لاں دیاں وطنا آؤں دیاں وطنا جاں دیاں وطنا راواں اُتے باں دیاں وطنا نگاہ ترانی تھلے اُتے نگاہ ترانی تھلے اُتے لیکھ ازل تو ہونے سُتے ٹرن پھرن تے رمنا جُتے جویں اروڑیاں پھردے کتے ٹرن پھرن تے رمنا جُتے جویں اروڑیاں پھردے کتے غیرت نیڑے آئی کوئی نہیں ہے نام وچ بندے آئی کوئی نہیں غیرت نیڑے آئی کوئی نہیں اینا وچ بندے آئی کوئی نہیں تے روز حمام تو شیپ کرا کے روز حمام تو شیپ کرا کے سستی جے کائنات لا کے روز حمام تو شیپ کرا کے سستی جی ہے کائنک لا کے پوڈر سٹ کے سرما پا کے ایویں اتلا ٹور بنا کے اڈیاں اتے بھوندیاں بنا چبڑا وان کھڑوندیاں مطلب اڈیاں اتے بھوندیاں وانگ اڈیاں اتے بھوندیاں وطنا چبڑا وانگ کھڑوندیاں وطنا تے جے کئی باس کھڑووے آ کے جے کئی باس کھڑووے آ کے ویکھنا آسیوں پاسیوں جا کے شیشہ چا کے باری لا کے ایک دوجے توں آنکھ بچا کے جے کئی وال سواری ہووے یہ ندی نال تیاری ہووے جے کئی وال سواری ہووے اے ندی نال تیاری ہووے کر کے بوتھ کر کے بوتھ شریف نمانا کر کے بوتھ شریف نمانا اس سے سیٹ اُتے باہرانا موڑ پچھنا تو کتھے جانا میں بھی سار جی اوتھے لانا میں بھی سار جی اوتھے لانا تے کرنے کام ذلیل موڑا ایسے ان دی ٹکٹ دے بھرنے پیسے کرنے کام ذلیل موڑا ایسے ان دی ٹکٹ دے بھرنے پیسے تے فلم دے سارے شو جا تکنے فلم دے سارے شو جا تکنے فلم دے سارے شو جا تکنے اتو سیٹھ تے وچو سکھنے فلم دے سارے شو جا تکنے اتو سیٹھ تے وچو سکھنے فوٹو لائے کے جیب وچ رکھنے ہر بازار دے گٹے پھکنے ہر بازار دے گٹے پھکنے بہنا فلم وچ جتھے بہنا اے نئی ٹکٹ اتھوں دا لینا تے ہر دے اُتے مردیاں وطنا ٹھڈے ہوکے بھردیاں وطنا اندروں اندرے خردیاں وطنا ہین ابلیس دے خاص وچولے راٹ پیو دے پتر گولے ہین ابلیس دے خاص وچولے راٹ پیو دے پتر گولے السلام علیکم آئی ہوپ کہ آپ ان کے چینل کو سبسکرائب کریں گے اور ان کی مزید ویڈیوز ہیں اس کو انجوائے کریں گے تھینک یو سو مچ چینل کو سبسکرائب کریں اس کو لائک کریں اس کا لنک شیئر کریں
और बेल का बटन ज़रूर दबाएँ ताकि नई आने वाली वीडियो जो है वो आप तक पहुँचे। थैंक यू।